وہ اللہ جس نے تمہارے گھروں کو تمہارے لیے سکون کی جگہ بنایا ہے، حمداں تمام تینوں جگاں دے خالقا، زمین آسمان سورج چناں دے مالکا، انسان حیوان رنگا رنگ دا کھام دے، ہریاتے توڑے ڈنگر پنڈا مقام دے، شیر بگہاڑ بلے گوشت اڈاؤں دے، لنگر تیرے دا انت نہیں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، تعریف اور کبریائی، وڈیائی، حاجت روائی، مشکل کشائی اللہ رب العالمین دی ذات واسطے خاص۔ درود و سلام آقا دو جہان پیغمبر زمان سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی دے، قابل قدر اور قابل ذی وقار، میرے عزیز دوستوں اور میرے بزرگوں، واجب الاحترام میری اسلامی روحانی ماں اور بہنوں، اس مالک دا بہت بڑا احسان اور بہت بڑا انعام ہے جس مالک نے سانوں قیمتی خطبہ جمعہ اندر ٹائم نکالنے دی اور جمعہ اندر حاضری دینے دی، میری اور سب دی اللہ حاضری عبدی رحمت رہ قبول فرمائے۔ بڑیاں بڑیاں انسان اللہ تعالیٰ دیاں نعمتاں استعمال کرتا ہے، بڑیاں بڑیاں اس مالک دیاں نعمتاں نے، بڑے احسان نے اور بہت بڑے انعام نے۔ انسان دے اتے اللہ دیاں انیاں نعمتاں نے کہ انسان ایک ایک نعمت نہ انہوں شمار کر سکتا ہے اور نہ اندہ انسان حق ادا کر سکتا ہے۔ انیاں اس مالک سونے دے ساڑے دے انعام اور اس دے احسان نے، انہاں عظیم نعمتاں وچوں آج اللہ دی توفیق اور اس دی مہربانی نال ایک عظیم نعمت، جس نعمت نو انسان کہندا ہے اپنا گھر۔ میرا اپنا گھر جو ہے نا، اللہ نے 2 مرلے دا ہے، 4 مرلے دا مکان ہے، 5 مرلے دا مکان ہے، 10 مرلے دا مکان ہے۔ اے مکان جو ہے نا، اپنا مکان جس گھر دے اندر انسان رات نو اپنے دن اندر مصروفیت تو بعد اپنے گھر اندر آندا ہے، اپنے گھر چ سکون کردا ہے، کدے سفر دے جاندا ہے، سفر تو واپس آندا ہے، اپنے گھر چ آرام کردا ہے۔ ایک گھر اللہ دی کتنی بڑی عظیم نعمت ہے، آج اس سے انشاءاللہ بات کرنی ہے۔ اللہ اس نعمت بھی سانو اللہ قدر دی توفیق دے وے اپنے گھر دی۔ اے اس مالک دی تقسیم ہے، دے فیصلے نے کار چونکہ اللہ تعالیٰ دی بڑی بڑی نعمت ہے، اور اللہ تعالیٰ نے فرمایا ہے کہ میں تواڈے واسطے تواڈے گھرانوں سکون دی جگہ بنایا ہے۔ اللہ اکبر۔ اللہ قرآن کہندا ہے واللہ جعل لکم من بیوتکم سکنا،
اللہ رب العالمین اعلان فرما رہے ہیں جس مالک دیاں تسی دن رات نعمتاں استعمال کر رہے ہو وہ مالک ایک تواڈی اس نعمت دا بھی ذکر فرما رہے ہیں اے لوگو میں وہ اللہ جن نے تواڈے گھرانوں سکون دی جگہ بنایا ہے اللہ ایک گھر سکون والا کیویں بن سکتا ہے اور کیڑیاں چیزاں نے پہلی بات ہے کہ ایک گھر دین والا کون ہے اللہ گھر دین والا کون ہے اپنا ذاتی گھر دین والا کون ہے پہلے اس مالک نو پہچان کہ وہ مالک کون ہے جن اللہ نے مینوں اپنا گھر عطا فرمایا ہے گھر دین والا کون ہے اللہ تے اللہ دی پہچان کر لو قرآن کے اندر اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین وہ اللہ جن نے تواڈے واسطے زمین نو فرش بنایا ہے اور آسمان نو چھت بنایا ہے تواڈیاں سونیاں سونیاں صورتاں بنائیاں نے اور پھر تواڈے واسطے پکیزہ رزق دا انتظام فرمایا ہے ذالکم اللہ ربکم اے تواڈا رب فتبارک اللہ رب العالمین برکت والا نام تواڈے رب دے اج میں اللہ دی توفیق نال میں عرض کر رہا مکان کچا ہوئے یا پکا ہوئے مکان دین والا میرے ویر اللہ دیاں نعمتاں استعمال کر دیو جس گھر اندر تسی رہ رہے ہو جس چار دیواری چ رہ رہے ہو اللہ نے تانوں اپنا ذاتی مکان عطا فرمایا ہے اے مکان 2 مرلے دے یا 4 مرلے دے 5 مرلے دا مکان نے میرے ویر اے بہت بڑا عظیم اللہ دی نعمت ہے جدوں تسی جس مرضی سفر تے گئے ہوندے ہو واپس آندے ہو اپنے گھر اندر پہنچدے اللہ تانوں سکون عطا فرما دیندے اے گھر کنی وڈی عظیم نعمت ہے بندہ چاہے جتنے مرضی عظیم سفر دے گیا ہوئے پاویں اس تو بڑا سفر کی ہو سکتا ہے بیت اللہ دا مکے مدینے سفر اس تو بڑا سفر کی ہو سکتا ہے اس سفر تو بندہ واپس آتا ہے حج کرتا ہے عمرہ کرتا ہے جدوں سارے مکمل کر رہے ہیں نا اون دی بھی چاہت ہوندی ہے میں گھر پہنچ جاواں تے گھر والیاں دی بھی چاہت ہوندی ہے خیر اسلام دی گھر پہنچ جائے اللہ اکبر اللہ اس واسطے گھر پہنچے نا تے گھر اللہ دی عظیم نعمت اللہ دی قدر دی توفیق نصیب فرمائے جدوں گھر جانا ہے نا سب تو پہلے تے پیارے محبوب دی تعلیم دیکھو آپ فرماندے نے جدوں تسی گھر اندر جانا ہے تے سب تو پہلے میرے اللہ دا حکم ہے جدوں گھر جاؤ گھر والیاں نوں سلام پیش کرو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اے معمولی جملہ نہیں جے اے معمولی دعا نہیں جے اپنے گھر آگے ہیں یہ ٹھیک ہے بڑے بڑے تحفے لے کے نہیں آئے ہیں اور انہیں طاقت نہیں کوئی خرچہ بچیاں واسطے کچھ لے کے نہیں آئے ہیں بہترین پھل لے کے نہیں آئے ہیں لیکن ایک ایڈا وڈا عظیم تحفہ ہے یہ اللہ دی طرفوں سلام بڑا عظیم تحفہ ہے اور برکتوں والا تحفہ ہے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یہ
اس پیغمبر نے فرمایا اے معمولی دعا نہیں جے اس پیغمبر نے فرمایا جس پیغمبر دی زبان وچوں حق تے علاوہ کچھ نکلدا ہی نہیں جدوں بھی نکلدا ہے حق نکلدا ہے سچ نکلدا ہے آمینہ دے لال دی زبان وچوں اودوں ہی الفاظ نکلدے نے جدوں میرے عرش والا رب بلند ہے اللہ اکبر صحابی نا میرے آمینہ دے لاج منہ جو کوئی جملہ بول دے لکھ لیندے خوشی اندر غمی لکھ لیندے نے سکھیاں ساتھیاں نے اعتراض کیتا اے میرے یار تو جو بھی آمینہ دے لال جو بھی لفظ بول دے نے ہر جملہ تو لکھ لینے کوئی جملہ لکھن والا ہوندہ ہے کوئی چھوڑن والا ہوندہ ہے کدی آمینہ دے لال خوشی اندر ہوندے نے کدی غم اندر ہوندے نے تو ہر گالی نوٹ کر لینے ہر جملہ ہی تو لکھ لینے تے میرے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ویکھے اگے کچھ لکھدا سی ہون لکھنا چھوڑ دیتا ہے آقا فرماندے نے تو کچھ لکھدا سے بس کر دی وجہ کی ہے اندر سونے میرے یاراں نے مینوں روک دیتا ہے کہ تینوں کی پتہ ہے کیڑی بات چھڈن والی ہے کیڑی لکھن والی ہے آپ فرماندے نے او میرے یار مینوں اس اللہ دی ذات دی قسم ہے جس اللہ نے مینوں حق دے کے بھیجے آئے میں جس حال وچ میں بولنا تے میں خوشی اندر بولا پھر بھی اور غصے وچ بولا پھر بھی رات بھی دن بھی جدوں بھی میں بولنا مینوں اللہ دی ذات دی قسم ہے میری زبان وچوں حق تے علاوہ کچھ نکلدا ہی نہیں او دل لباں تے رب بھی بولدا سی جدوں رب بلاوے بولدا سی او سونا کرماں والا کریم آیا میٹھی بولی تے خلق عظیم آیا اس واسطے کہنے ایک آمدناواں دی گل پہ راضی ہوندے ہاں سن سن کے تے پانی پیے بن بن کے مرشد پھڑیے چن چن کے اساں چن کے مرشد پھڑیا جدا سب تو اونچا ستارہ جن ایک جگ وچ مرشد کامل جدا نام محمد پیارا جن حضرت انس رضی اللہ تعالی عنہ نو میرے پیارے محبوب بڑے پیار نال فرماندے نے اے میرے بیٹا جدوں بھی اپنے گھر اندر داخل ہوویں میرے محبوب اپنے حضرت انس نو نصیحت فرما رہے ہیں اور اے بات نوٹ فرما لیا جے میرے محبوب اس نوجوان اپنے اس بچے نو حضرت انس نو نصیحت فرما رہے ہیں بیٹا جدوں بھی اپنے گھر اندر داخل ہوویں تے گھر والیاں جا کے سلام کریا کر کہ تیرے واسطے بھی برکت ہے تہاڈے اہل والیاں واسطے بھی برکت ہے میں دسنا چاہ رہا ہوں ساڈا گھر کیویں سکون والا بن سکدا ہے گھر چ اللہ برکتاں کیویں عطا فرماندے نے گھر سلام بلاون دی وجہ دے نال اللہ تیرے گھر وچ برکتاں فرما دین گے اللہ سکون تے رحمتاں دا فرما اسلام دا معنی بھی نا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ تینوں سلامتیاں عطا فرمائے اللہ تڑے تے رحمتاں بھی عطا فرمائے اللہ برکتاں بھی عطا فرمائے اللہ اکبر اللہ دوسرا مجھے نا دوسرا مجھے میرے محبوب نے دسے ہے جدوں گھر اندر داخل ہونے اے پیارا جملہ میرے محبوب نے دسے ہے اللہم انی اسألوک خیر المولج و خیر المخرج بسم اللہ ولجنا و بسم اللہ خرجنا وعلی اللہ ربنا توکلنا ادا مانا کی اللہ
اللہ میرا گھر اندر آنا بھی اور گھروں باہر نکلنا بھی اللہ تیرے نام تے اللہ گھر اندر میں جا رہے ہیں اور گھر چوں میں جا رہے ہیں اللہ میرا توکل تیرے تے کتنی عظیم دعا ہے تے جدوں اللہ دا نام لیا جائے شیطان دروازے تے رک جاندا ہے اپنے ساتھیاں نوں کہندا ہے بھائی بات بے اس گھر دے اندر اپنا جانا نہیں داخلہ بند ہو گیا جدوں شیطان نہیں آئے گا تے جھگڑے نہیں پینے فساد ختم ہو جان گے اللہ اکبر اگلی بات ہے جدوں باہر نکلنا ہے جدوں گھروں باہر نکلنا ہے تے پھر دعا پڑھنی ہے بسم اللہ توکلت علی اللہ ولا حول ولا قوت الا باللہ بسم اللہ اے دعا یاد کر لے آج میرے محبوب نے بڑے قیمتی کلمات بیان فرمائے نے آج ہر بندہ برکت حاصل کر سکتا ہے ہر میرا بھائی برکت حاصل کر سکتا ہے اے جملے بڑے قیمتی جی ایک ایک دعا میرے محبوب دی بڑے قیمتی گھروں نکلنے جدو بندہ یہ کلمات کہندا ہے یہ کلمات اللہ نو کنے محبوب دے کنے پسند نے آسمان تو فوری جبریل فوری فرشتہ آندا ہے سامنے کھڑا ہو گیا دروازے تے سامنے کھڑا ہو گیا اللہ فرماندے نے اے میرے فرشتے تو اینو اے تین دعاواں تو دینیاں نے کرو بندہ باہر نکلیا تین دعاواں فرشتہ دیندا ہے اللہ کی کہندا ہے جدو بندہ کہندے نا بسم اللہ توکلت علی اللہ ادا معنی کیے اللہ میرا تیرے تے توکل ہے اللہ میں گھروں بچیاں نوں چھوڑ کے جا رہا ہوں اپنے زمین مربے تے جا رہا ہوں میں لاہور کراچی دے سفر دے جا رہا ہوں یا میں سفر مکے مدینے دے اندر جا رہا ہوں اللہ میں جس سفر دے جا رہے ہیں اللہ میرا بھروسہ جڑا اعتماد اینا خوبصورت دیواراں تے نہیں انہیں وڈے قیمتی لاکھ تے تالیاں تے میرا اعتماد نہیں اللہ انیاں بلند کوٹھیاں تے میرا اعتماد نہیں اللہ میرا اعتماد تیری ذات تے میرے ویر چھوٹے جے مکان تے تو بھروسہ کر کے بیٹھ جانا ہے انہاں کوٹھیاں وچ بھروسے کر کے بیٹھ جانا ہے میرے ویر انہاں کوٹھیاں دے جڑے اللہ والے نے جڑے اللہ دے پیارے نے او انہاں کوٹھیاں بلڈنگاں وچ بہ کے بھی اننے مضبوط قلعیاں وچ بہ کے بھی بھروسہ کردے نے اپنے اللہ تے بھروسہ کردے نے اللہ میرے بھیڑیاں دا بھی تو وارث ہے اللہ بھیڑیاں دا بھی تو وارث ہے اللہ میرے گھراں دا بھی تو وارث ہے جدو انی قیمتی دعا کردا ہے فرشتہ دروازے تے سامنے کھڑا ہے اللہ فرماندے جا میرے فرشتے میرا بندہ میرے تے بھروسہ اعتماد کر کے جا رہا ہے اینو تمہیں تین دعاواں دے دے کنیاں دعاواں تین ہدی تو جاتے نو اللہ نے ہدایت دیتی سیدھا راستہ وکھا دیتا وقفی تو اللہ تینو کافی ہو گیا ان جدھر بھی جائیں گا جس جگہ تے جائیں گا اللہ تینو کافی ہو جان گے اور اگلی دعا فرشتہ کہندے واو کہ تو ہر مصیبتوں تو بچ گیا ہر تکلیف تو بچ گیا میرے ویر میں پیارے محبوبی میں بات سنا رہے ہوں میں اپنی بات نہیں سنا رہے ہوں اپنے گھرانوں سکون والا بنانا چاہتے ہو تے ایک ماہ کو اس بات غور کر لو واقعی اللہ دے گھر اے ساڈے گھر اے اللہ دی بڑی عظیم نعمت نے مکان کچا ہوئے یا پکا ہوئے اس میرے مالک دیاں تقسیماں نے میرے ویر اللہ دے اس نعمت دا شکر ادا کریا کر اپنا گھر نہ عطا کیتا ہے تے اللہ شکر ادا کریا کر اس گھر دے چار دیواری اندر کسی او کام نہیں کرنا جڑے کام تے اللہ میرا ناراض ہو جائے اگلا میں کام دسنا چاہنا
घर च बरकतां चाहते हो, जे घर अंदर सुकून चाहते हो ते फिर नफली नमाज का एहतमाम करो। नफली नमाज है ना, घर च एहतमाम करो। जिन्नी फर्जी नमाज है ये बाजमात मस्जिद अंदर है, ते नफली नमाज घर दे अंदर। मेरे महबूब फरमांदे ने अपने घरानों कब्रिस्तान ना बनाओ, अपने घरानों कब्रिस्तान ना बनाओ। जदों भी नमाज मुकम्मल हो जाए, एक नबी प्यारे महबूब अपने सहाबी नूं नसीहत फरमांदे ने, ऐ मेरे यार जदों नमाज मस्जिद वाली मुकम्मल हो जाए, फर्ज नमाज मुकम्मल हो जाए, ते तू अपने नमाज विचों हिस्सा अपने घर वास्ते रखिया कर। अल्लाह तेनू घर विच बरकतां दा फरमा देणगे। नफली जिन्नी नमाज है ना, सुबह दियाँ सुनता होन या जोर दियाँ पहलियाँ आखिरी, या असर दियाँ पहलियाँ सुनता, या मगरब दियाँ पहलियाँ इशा तो पहले बाद अंदर, और फर्जी तो नमाज तो बाद इशराक दी नमाज होए, या 2 रकत वुज़ू वालियाँ होम। जिन्नी नफली नमाज है ना, तो नफली नमाज घर का एहतमाम करो। इंशाअल्लाह ए घर दे झगड़े फसाद लड़ाइयाँ बेअदबी गुस्ताखी नाफरमानी इंशाअल्लाह ख़त्म हो जाएगी। नफली नमाज अपने घर से एहतमाम करो। तो ये सारे तो जी नफली नमाज है ये बड़ी कीमती दे सब तो वड्डी नफली नमाज है वो तहज्जुद दी नमाज है। दुआ करो अल्लाह नसीब कर दे, दुआ कर दो अल्लाह सानू ये अमल नसीब फरमा दे। बड़ा कीमती, कितना अमल कीमती है ये जेडे अल्लाह दे किने प्यारे बंदे ने ना, अल्लाह दे कीमती और प्यारे बंदे दे खास सिफत है पीरी टाइम जागना। कुरान कहता है ततजाफा जुनूबुहुम अनिल मज़ाजि'i यदूना रब्बहुम खौफन व तमअन व मिम्मा रज़क़नाहुम युनफिकून। अल्लाह मैं तेरे कुरान तो कुर्बान जावां। अल्लाह अपने प्यारे बंदियां दी सिफत फरमा रहे जे, जेड़े मेरे बंदे ने पिछली रात दा जदों टाइम हुंदा अपना गरम ते नरम बिस्तरा छोड़ के ते अल्लाह दे सामने खड़े हो जांदे ने। पिछली रात दा इन्ना कीमती टाइम है, अल्लाह 7 आसमान छड़ के अल्लाह पहले आसमान ते आ जांदे ने। मेरे वीर अज मैं खुतबा जुम्मा दसना चाहना, घर किवें अमन आ सकता है, अल्लाह घर किवें सुकून अता कर सकते ने। मेरे वीर वो किहड़े अमल ने, उन्हां विचों एक तहज्जुद दा भी कीमती अमल है। अल्लाह 7 आसमान छड़ के पहले आसमान ते आंदे ने, हर रात नूं ऐलान फरमांदे ने हाल में मुस्तगफिरिन, हाल में मुस्तगफिरिन है को मेरे को माफी मंगने वाला, मैं ओदे गुनाहां दे माफियां दे कलम फेर देवां। आ मेरे कोल जिदे कोल औलाद कोई नहीं, आ मेरे को औलाद मंगो मैं तुहानू औलाद अता फरमा देआं। है को बंदा बीमार जिन्ने दुनिया दा कोई डॉक्टर हकीम नहीं छड़िया, आओ मेरे को शिफावा मंगो मैं तुहानू शिफाए कामिला ता फरमा देआं। अल्लाह इस टाइम दी कदर दी तौफीक अता फरमाए। बाबा जी कहते ना पिछली राती रहमत रब दी ते करे बुलंद आवाज़ मंगन वाले कारण थी ते खुलाए दाता दा दरवाज़ा। जो कोई अल्लाह ऐलान फरमा रहे हैं, जो कोई आवे खां कर जावे, जो कोई आवे खां कर जावे, आखे ज़ात इलाही दरबार नहीं हो जया जिथे धक्के देन सिपाही। अल्लाह
دے ولی ایک اور بڑی بات کر دینے آندے نے پکڑ پیالہ منگن والا اللہ منگل دی توفیق نصیب فرما دے کہہ دیو آپ اللہ منگل دی توفیق نصیب فرما دے پکڑ پیالہ منگن والا تے آندر بار کھلوئی او فضل حرام قدر حرام او فضل حرام قدر حرام جد قدر کرن تے آوے کٹے رولیاں چکر رولیاں نون اٹھا سینے نال لاوے اللہ منگل دی توفیق عطا فرمائے اللہ نہ کرے رات دے ٹائم دے کسے ٹائم دے مسئلہ بن جائے کوئی مصیبت آ جائے یا تکلیف آ جائے جدو رات دے ٹائم دے کوئی مسئلہ بن جائے اللہ نہ کرے کوئی مصیبت تکلیف آ جائے جدو اٹھ کے کسے سردار دے دروازے تے جائیں گا صاحب کہیں گے بھائی سو اجے میرے صاحب سوئے نے جدو جاگن گے بات کر لینا اجے جا کے بیٹھ جاؤ سکون کر جاؤ اللہ نہیں کہندے اللہ دا اعلان دن آ رات جدوں بھی آ میرے دروازے کھلے نے میرے دروازے کھلے نے اللہ اکبر اگر میں سو جاندا لا تاخذہ سنۃ ولا نوم سونا تے بڑی دور دی بات مینوں اونگ تک ہوئی نہیں آندی لا تاخذہ اے جے میرا مالک اللہ دے خود اعلان فرما رہے نے اگر میں سو جاندا دسو میرے آدم دیاں کون سندا اگر میں سو جاندا دسو میرے نو نبی دیاں کون سندا اگر میں سو جاندا دسو میرے ابراہیم نبی دیاں کون سندا اگر میں سو جاندا دسو میرے یعقوب نبی دیاں کون سندا اگر میں سو جاندا دسو میرے یوسف نبی دیاں کون سندا اگر میں سو جاندا دسو میرے ایوب بیمار دیاں کون سندا اگر میں سو جاندا تے میرے یونس دیاں کون سندا اگر میں سو جاندا تے میرے شعیب نبی دیاں کون سندا اگر میں سو جاندا دس میرے موسیٰ نبی دیاں کون سندا اگر میں سو جاندا دس میرے عیسیٰ نبی دیاں کون سندا اگر میں سو جاندا دس میرے آخری پیغمبر دیاں کون سندا اگر میں سو جاندا دس میرے ابو بکر صدیق دیاں کون سندا اگر میں سو جاندا دس میرے عمر فاروق دیاں کون سندا اگر میں سو جاندا دس میرے عثمان دیاں کون سندا اگر میں سو جاندا دس میرے علی دیاں کون سندا اگر سو جاندا میرے پیارے دیاں کون سندا اللہ لا تاخذہ سنۃ ولا نوم پکڑ پیالہ منگن والا اللہ کو منگن دی توفیق عطا فرما دے پکڑ پیالہ منگن والا تے آندر بار کھلوئی او فضل حرام قدر حرام جد قدر کرن تے آوے کٹے بریاں چکر الیاں نو اٹھا سینے نال لاوے تے جیڑا بندہ اس دے باوجود میرے مالک دیاں نہیں سندا پھر ایک بات بھی بات بزرگ سمجھا رہے ہیں آندے نے ساڈی دولت موجوداں میں ساڈی دولت موجوداں میں تے پھر بھی نہ شرماویں اسیں بلائیے رحمت کارن
اسی بلائیے رحمت کارن تو کوئی قدر نہ پاوے میرے ویر غور کر پھر اللہ فرما رہے ہیں وہ تینوں مکان میں تینوں عطا فرمائے تے گڈیاں میں تینوں عطا کیتیاں نے انہاں مکاناں دا مالک میں تینوں بنایا انہاں زمیناں دا مالک میں تینوں بنایا انہاں بیٹے میں تینوں عطا فرمائے نے بیٹیاں میں تینوں عطا فرمائیاں نے انہاں سونا تے قیمتی گھر مینوں عطا کے میں تینوں عطا کے چاہیدا سی اس گھر وچ بیٹھ کے اس عالی شان مکان وچ بیٹھ کے تو اللہ نو یاد کردا اللہ دا ذکر کردا اوے کملیا اینا سونا تینوں مکان عطا فرمایا یہ تے گھر وچ بیٹھ کے اللہ دے شکوے کرنا اور اللہ دیاں حداں نو پار کرنا اپنے گھر وچ بیٹھ کے پھر کہنا میرے بیٹے میرا احترام نہیں کردے بچیاں میری احترام نہیں کر دیاں گھر لڑائیاں جھگڑے فساد پہ گئے امن سکون نہیں آ رہا اوے کملیا اپنے گھر تیرے گھراں دے اندر زہری طور تے مکان نے تیرے گھراں تے جن شیطاناں نے ڈیرے لا چھڈے نے اس وجہ تو بے برکتیاں بن گئیاں نے اللہ اپنے گھر دی قدر دی توفیق نصیب فرما دے آؤ مینوں پیارے محبوب دا فرمان یاد آیا اگر چاہندے ہو اللہ ساڈے گھر وچ امن پیدا فرما دے ساڈے گھر چوں اللہ لڑائیاں ختم کر دے بچیاں تابع دار بن جان اگر بیٹے تابع دار بن جان میرے محبوب فرماندے نے اپنے گھر اندر سورہ بقرہ دی تلاوت کرو کیونکہ اپنے جس گھر اندر سورہ بقرہ دی تلاوت ہوندی ہے اس گھر اندر جن شیطان نے اگر ڈیرے بھی لگائے ہون او پٹ کے لے جاندے نے اللہ سورہ بقرہ دوسرے مقام دے میرے پیارے محبوب فرماندے نے سورہ بقرہ پڑھو سورہ بقرہ پڑھنا برکت ہے ان سمجھ اندر آئے گا کہ سورہ بقرہ دے 2.5 بارے کیویں پڑھے گا اللہ تے میرے محبوب فرماندے نے اے سونے آپ نے کتنی مہربانی فرمائی ہے اللہ آسمان تو پیغام بھیج دینے اے میرے جبریل میرے محبوب نو کہہ دے سورہ اس بقرہ دی آخری ایتاں ہر نو پڑھنا چاہیے جس جگہ دے جس مقام دے پڑھیاں جان گی اللہ برکتاں دا فرما دیں گے اور اگلی حدیث سنو ایمان تازہ ہو جائے ایک دفعہ میرے پیارے محبوب جناب محمد مل کے کہہ دو صلی اللہ پھر کہہ دو صلی اللہ علیہ وسلم ایمان تازہ ہوندہ ہے اے ساڑھے پیارے محبوب دی محبت ہے اللہ پیارے محبوب دی محبت نصیب فرمائے اللہ نے نام ہی اتنا سونا تے اتنا قیمتی دیتا ہے اللہ دی ذات دی قسم جو نام پیارے محبوب دا پڑھنے اور سننے دل ٹھر جاندہ ہے اللہ میرے کے بزرگ نے بڑی پیاری بات کی تھی آندر کی نے سونے نبی دا سونا نام جد وچ دو میماں سونے نبی دا سونا نام جد وچ دو میماں اسی پڑھ دے درود و سلام جد وچ دو میماں سونے نبی دا سونا نام جد وچ دو میماں دائیاں حلیمہ کول ساریاں آئیاں ساریاں حلیمہ کول آئیاں آکے ساریاں گلاں سنائیاں اسیاں اس نو ویکھن آئیاں ہوندا ذکر صبح شام جد وچ دو میماں سونے نبی دا سونا نام جد وچ دو میماں مکے وچ سورج چمکدا آیا
اللہ اکبر اللہ مکے وچ سورج چمکدا آیا آ کے سارے جگ نو جگایا شرک و بدعت نو جڑ تو مکایا شرک و بدعت نو جڑ تو مکایا کیتا ذکر خدا سر عام جدے وچ دو امام جدے وچ دو امام سونے نبی دا سونا نام جدے وچ دو امام اسیں پڑھ دے درود و سلام جدے وچ دو امام اللہ اپنے محبوب دی محبت نصیب فرمائے بات ہو رہی ہے سارے نام نبی تو سونے سارے نام نبی تو نبی دے سونے ایک دوجے تو ادمن مونے سارے حشر نو اس وال آنے پینے حوض کوثر او دے تو جام جدے وچ دو امام سونے نبی دے سونے نام سونے نبی دا سونا نام جدے وچ دو امام نوری خاکی کرن غلامی اللہ نوری خاکی کرن سلامی آن ملائک دین سلامی پار کرن پہ اونٹا خاص آمی پیار کرن انہوں خاص اور آمی او دا سب تو ود مقام جدے وچ دو امام اللہ پیارے محبوب دی سچی محبت نصیب فرمائے بات ہو رہی ہے کہ اگر کرانوں برکتوں والا بنا چاہنے ہو ایک دفعہ میرے پیارے محبوب جناب محمد تشریف فرمانے جبریل امین بھی تشریف فرمانے جبریل بھی بیٹھے نے آپ بھی تشریف فرمانے اچانک انج کر کے آسمان دا دروازہ کھلے دروازہ کھلے نا آواز آئی جبریل امین نے اوپر دیکھیا میرے محبوب نے بھی اوپر نو دیکھیا ویکھیا دروازہ کھلے ہے وچوں ایک فریتا آ رہے ہے جبریل فرماندے نے سونے جیڑا دروازہ کھلے ہے آج تو پہلے کسے نبی واسطے دروازہ نہیں کھلے جیڑا فریتا آ رہے آئے آج تک آج تو پہلے کسے نبی دے نہیں آیا آگے فریتا سلام کہندے تے نارے آندے سونے مینو اللہ پاک نے تواڈے وال بھیجے آئے تے دو نور دے کے بھیجے آئے کنے نور دو نور دے کے بھیجے آئے پہلا نور سورہ فاتحہ الحمدللہ رب العالمین الحمدللہ پہلا نور دے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین پہلا نور سورہ فاتحہ دوسرا نور سورہ بقرہ دی آخری دو آیات میرے ویر جس گھر دے اندر پڑھیاں جان گیاں ہر بلا تو ہر مصیبتوں کافی ہو جان گیاں آج میں اپنے دوستانوں جتنے بھی آئے ہوں میں ایک قیمتی میں اپنی بات نہیں جے سنا رہے ہوں میں جگہ دے محبوب جناب محمد او دا فرمان سنا رہے ہوں جس کار اندر سورہ بقرہ دی تلاوت ہوندی ہے تے اس کار اندر اللہ رحمتاں برکتاں فرما دیں گے جن شیطان ہر قسم دے بیماریاں تو اللہ محفوظ فرما دیں گے کار برکتاں والا بنانا چاہندے ہو اگلا عمل سنو کار اندر حالات جیسے بھی ہوں اگر خشک مل جائے تے پھر بھی الحمدللہ میری یہ پینام اپنے خامن دے دن رات شکر
شکوے نہ کریا کر، جو اللہ نے تینوں عطا کر دیتا ہے اینوں کافی سمجھیا کر۔ اے میرے مالک دے فیصلے نے، تھوڑا دے یا بہتا دے اس مالک دیاں مرضیاں نے۔ اج میرے بہناں انہاں واسطے نصیحت، تھوڑی جی گل بہت ہو جائے اور کدی کمزور حالات ہو جان، اپنے خاندان دے شکوے پیدا کر دیندیاں نے، اپنے منہاں چ انہاں دی شکریاں کر دیاں نے، انہاں دی شکری کرن وچ خاندان شکری کرن وچ برکتاں ختم ہو جاندیاں نے۔ اللہ شکر گزاری توفیق عطا فرمائے۔ میں دو مثال پیش کر کے اپنی بات نوں میں سمیٹنا چاہنا۔ آج دے دور دی میں بات سناواں، پہلے میں تانوں آمنہ دے لال دی میں دور سے بات سنا کے اے کون ایک بیٹی ہے جڑا عرب دا بہت بڑا مشہور تاجر ہے، اللہ نے ہر نعمت عطا فرمائیاں نے۔ کون ہے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالی، سارے کہہ دیو رضی اللہ تعالی عنہ۔ انہاں دی بیٹی حضرت اسماء بنت ابو بکر، اے میریاں بیٹیاں نو پیغام دے دیو، میرے ویر جتنے بھی آئے ہو اپنے بیٹیاں دی تربیت کرو۔ اے کون ابو بکر صدیق دی بیٹی ہے جے عرب دا بہت بڑا تاجر ہے۔ انہاں دی بیٹی اسماء بنت ابو بکر، انہاں دی شادی ہو گئی ایک نبی دا غریب صحابی ہے، حضرت زبیر دے نال غریب صحابی ہے، ایدے نال شادی ہو گئی۔ میرے ویر اللہ دے نبی نے ایک باغ عطا کیتا ہے تے باغ میرے زبیر رضی اللہ تعالی عنہ دا باغ ہے۔ حضرت اسماء خود جاندیاں نے، پہلے کدی گھر کام نہیں سی کیتا، اج میرے ویر اپنے سر تاجدار زبیر دا باغے پانی بھی لان واسطے جاندیاں نے، اندی گوڈی بھی آپ جا کے کر دیاں نے، کر دے کھانے بھی آپ بنا دیاں نے، خدمتاں کر دسے آئے۔ اگر چاندے میرے ویر فیصلے میرے مارک دے ہو گئے نے، اے میری بیٹی اے تیرا گھر جو تینوں مل گیا ہے، میری بیٹی اس گھر چ بہ کے شکوے نہ کریا کر، اللہ دے فیصلے دے خوش ہویا کر۔ اللہ نے جو کچھ مینوں عطا کیتا ہے اے میرے مالک دیاں مرضیاں نے، اس مالک دیاں تقسیماں نے۔ اے بھی گل اللہ دے بندے سمجھا گئے نے، آندے نے ہے اے کوئی وال انگوراں دے، کچھ میٹھے نے کچھ کھٹے نے۔ باپ دے 4 بیٹے نے 5 بیٹے نے، اللہ قسمتاں لیدا لیدا بنائیاں نے۔ ہے اے کوئی وال انگوراں دے، کچھ میٹھے نے کچھ کھٹے نے، کتے لسی پین نو ملدی نہیں، کتے کتے دودھی پالے نے، کتے اگلے ڈنگ دی ملدی نہیں، کتے دیندے پھر دے چھٹے نے۔ واہ اللہ تو اپنی قدرتاں دے کیسے پیارے نقشے کٹے نے، کتے رکشے جوگے پیسے نہیں، اللہ کتے نقشے جوگے پیسے نہیں، کوئی چاڑ جہازی اڈے نے۔ واہ اللہ تو اپنی قدرتاں دے کیسے پیارے نقشے کٹے نے۔ اے میں تانوں اس بیٹی دی بات سنائی ہے جس بیٹی دی ابو بکر صدیق نے انہوں نے تربیت کیتی ہے۔ میرے بھی آج دے میں دور دی ایک بطور نصیحت اپنی بات سنا کے میں بات نو مکمل کرنا چاہنا۔ میرے بھی دسنا گھر نو امن والا بنانا چاہندے ہو تے اللہ دا شکوا نہ کریا کر۔ ایک میرے ویر ایک بیوی ایک نوجوان ساتھی اپنی بیتی خود ہی بیان کر دے، میں اور میرا دوست اسی بازار چ گئے کوئی شاپنگ کر رہے ہاں،
اچانک میرے بھائی نو کال آئی، میرے اس دوست نو کال آئی تے جلدی نہ کام سمیٹ کے انج کر کے پریشان ہو گیا، ان دے اکھاں وچوں آنسو جاری ہو گئے، جلدی نہ نکلے تے میں بھی پیچھے کام سمیٹ کے خیر دا فون آیا، کہندا میرے بیٹی دا مینوں فون آیا، اینی کو بات مینوں سنائیے، آندی ابو جی تواڈے دماد نے مینوں طلاق دے کے گھروں باہر کر دیتا ہے، تا 3 بیٹیاں نے بیٹیاں سمیت مینوں دھکے مار کے باہر کر دیتا ہے۔ میرے ویر اے باپ نو بڑی تکلیف آئی، میرے اگے گئی جا رہا سی، تھوڑے سفر دے جا کے اچانک گریا، کسے چیز نہ بجیا، اچانک گریا تے فوری تے فوت ہو گیا، جان نکل گئی تے تھوڑی دیر تو بعد جنازہ بھی ہو گیا، پتہ چلیا باپ دی وفات تو بعد بڑی نصیحت والے باج آج دی بیٹیاں دی میں بات کر رہا ہوں، کسے وقت کیسے حالات من اپنے باپ نو تنگ پریشان نہ کریں، میرے ویر اللہ دے فیصلے تے خوش ہونا اے عبادت۔ تھوڑی دیر تو بعد میں اس بیٹی نو میں ملیا، نی بیٹی کی تینوں غم آیا، تیرے غم دی وجہ تو تیرے باپ نو اتنا غم آیا جان ہی دے بیٹھا ہے، وجہ کی ہے کیوں طلاق ہوئی ہے؟ اس بیٹی نے مینوں اپنے خامند الزامات ایک بہت بڑی لمبی فہرستی پیش کر دیتی، آوی میرے خامد میں تے زیادتیاں کیتیاں، آوی میرے تے ظلم کیتے، خیر میں مطمئن نہیں ہویا، میں اس بچی دیاں غلطیاں دے زیادتیاں ہی سمجھدا سا۔ تھوڑے وقفے تو بعد میں اس بیٹی دے خامد نو ملیا، اپنے دوست دے دماد نو ملیا، اوے کملیا کنی بڑیاں زیادتیاں کیتیاں تیرے غم دی وجہ تو تیرا سسر بزرگ جیڑا ہے تیرے غم نال فوت ہو گیا۔ جدوں میں ایک گل کیتی اس بندے دیاں میں چیخاں نکل گئیاں، آندے دوست پوچھن والے میں طلاق کیوں دیتی میریاں گلاں تے سن لے، میں غریب تے میں کمزور ساندا، اس اللہ میری بیوی دیاں 2 بھیناں نے، دوویں بھیناں کسے اچھے خاندان دے گھر اندر نے، ایک امیر ترین گھر گھرانے اندر نے، تے جدوں بھی انہوں نے گھر جاندی واپس آندی میرے گھر لڑائیاں پا دیندی، مینوں کہندی میرے واسطے فریج لے کے آ، میں قیمتی ادھار فریج لے کے آیا، میرا گھر نہ ٹوٹ جائے، پھر اس تو بعد میرے واسطے اے سی دی ڈیمانڈ کر دیندی ہے، حالانکہ میرے کول کوئی طاقت نہیں سی، میں ادھار لے کے میں اے سی بھی لگوا دیتا تاکہ میرا گھر بچ جائے، سکون ہو جائے۔ آخرکار انج ہویا کہ میرے گھر اندر 30,000 دا بل آ گیا، 30,000 دا جدوں بل آیا میں پریشان ہو گیا، ایک دیہڑی محنت میں کرنے والا، تے جدوں میں گل کہی تے میری بیوی ایہی جملہ بولے ہے جڑا پہلے بول دی سی، جدوں دی میں تیرے گھر آئی ہاں میرا تے دن رات ہی میں کھپ گئی تیرے گھر اندر آ کے، میں کچھ نہیں گھر اندر پایا، جدوں دی آئی ہاں تیرے گھر اندر میں دکھ ہی پایا، تے میں ایک کوئی فیصلہ کر لیا، جا جے ایویں کرنے تے میرے گھروں نکل جا۔ میرے ویر اج میں اس عورت نو ویکھنا، اے کہندے نے اپنے بھائی دا 3 مرلے دا مکان نے، اے ہو اپنی بیوی اپنے گھر نو تنگ کرنے والی اپنے بھائی دے گھر رہ رہی ہے، 3 مرلے دا مکان ہے، چھت تے اے رہ رہی ہے، اور اے عورت ایک سکول اندر 9 یا 10 ہزار دی ملازمت کر کے اپنے گھر دا گزارا کر رہی ہے۔ میرے ویر بات ہو رہی ہے، شکوا نہیں کرنا، حالات میرے مالک نے اللہ جس حال وچ رکھے شکر ادا کرنا ہے۔ اللہ فرما رہے ہیں واللہ جعل لکم من بیوتکم سکنا
خانہ جڑا گھر بنایا ہے تھوڑے واسطے امن تے سکون دی جگہ بنایا ہے میری بیٹی اللہ گھر دے دے گھر اندر بہ کے نماز 5 وقتی تمام تو کر لیں نفری نماز دا بھی اہتمام کر رہی سورہ بقرہ بھی کن تلاوت کرے آجے اللہ تواڈے گھر دے امن اور اللہ سکون پیدا فرما دیں گے اس سکون کس بات اندر ہے سکون میرے نبی دی بات منن اندر سکون ہے اس واسطے بزرگ کہندے نے جے کرنا دیدار مدینے والے دا آخری بات جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا تیرے حج نمازاں روزے بندے آ کے سکارے جی نہیں دل وچ پیار مدینے والے دا جی نہیں دل وچ پیار مدینے والے دا امیر غریب تے کالا گورا جو بھئی ہے ہر ایک حبدار مدینے والے دا انہاں دا پھر دل نہیں لگدا کدرے وی انہاں دا پھر دل نہیں لگدا کدرے وی تکے اج نے گھر بار مدینے تک اج نے گھر بار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا جنتی ہے ہر یار مدینے جنتی ہے ہر یار مدینے والے دا اس محبوب دے کھانے نہیں بول دے کھانے اس دے اس محبوب دے نہیں بول دے جو بھی بنیا مہمان مدینے والے دام بن جاتا بے ادار مدینے والے دام وآخر دعوانا الحمدللہ رب العالمین